مدنو جنت دی خوشبو آ رہی ہے. میں قربان جاواں میرے لجپال آقا نے ارشاد فرمایا. اس سے واسطے سرکار نے فرمایا میرا حسن تے میرا حسین دوویں جنت دے پھول نے, دوویں جنت دے پھول نے. اور میرے آقا حسین جدو سرکار نے پیار بھی کیتا, جدو سرکار نے گلے تے بوسا بھی دیتا, میرے آقا نو کسی نے عرض کیتی حضور پھر دعا چا کرو حسین تو رب امتحان ٹال لوے, حسین کا امتحان ختم ہو جائے. میرے آقا نے فرمایا میں جانتا ہوں جدو میں دعا واسطے ہاتھ اٹھاواں گا میرا رب امتحان ٹال دے گا, لیکن دعا منگا گا ایک اور دعا منگا گا. حضور کیویں دعا منگو گے؟ فرمایا میں دعا منگدا تسی آمین آکھیا جے. میرے لجپال آقا نے دوویں ہاتھ آسمان وال اٹھا لے, انج تیرا آسمان وال اٹھا کے میرے آقا نے عرض کیتی مولا میں تیرا محبوب نبیاں دا سردار تیری پاک بارگاہ دے اندر ایک دعا کردا ہاں. مولا میرا حسین جدوں کربلا دے میدان دے اندر بھوکا تے پیاسا سارا کچھ سارا کنبا قربان کرا کے مولا جدوں میرا حسین پرچیاں تے نیزیاں دے وار سہ رہا ہوئے, جدوں میرے حسین دے گلے تے خنجر دا تلوار دا وار جاری ہوئے, یا اللہ میں یہ نہیں عرض کرتا کہ میرے حسین نو تو امتحان ڈال دے, پر ایک دعا کرتا ماں اللہم آتل حسین صبرا و اجرا. یا اللہ میرے حسین نو صبر بھی عطا فرماوی نالے صبر دا اجر بھی عطا فرما. حسین نو صبر دے بھی با حسین. میرے آقا حسین نے پھر اجدا صبر کر کے دکھایا, اجدا صبر کر کے دکھایا. ربی دنیا تک دنیا یاد کرے گی تے ہر کوئی کو پکارے گا, کی آکھے گا ہر کوئی سنی اے جو آکھے ساڈی جلد تے جان حسین. ہولی بول دیو ذرا گج کے آکھو سبحان اللہ. اے سی دی ہوا دے تھلے نمازاں پڑھنیاں سوکھیاں, اے پکھیاں دے تھلے نمازاں پڑھنیاں سوکھیاں, اے جناب قالیناں دے اوتے نمازاں پڑھنیاں سوکھیاں. پر جدوں تھوڑی جی گرمی آوے اپنا خیال میدان کربلا دے اندر لے جاویں میرے آقا حسین نے کیویں نماز پڑھی ہے. تیرا وجدان آکھے گا ہر کوئی سنی اے جو آکھے یہ ساڈی جلد تے جان حسین. اور جس نے نوک نیزے تے چڑھ کے رکھی لاج قرآن حسین. کربل وچ گل ثابت ہو گئی مکمل اسلام حسین. اور سیال بھی کفن تے لکھ کے جاسا کہ میرا دین ایمان حسین. سستی دا شیر دعا کرو اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے. میرے قبلہ والے گرامی دا قلم اللہ تعالیٰ انہوں دا سایہ میرے سر دے تاخیر قائم فرمائے. آپ فرماتے نے سیال بھی کفن تے لکھ کے جاسا اے ساڈا دین ایمان حسین. میرے آقا حسین نے نبی دی دعا دے مطابق کیویں صبر کیتا. 7 محرم نو پانی بند ہویا, 8 محرم 9 محرم جدو 10 محرم دی صبح آئی یزیدی آرام کرتے پہنے ستے پہنے. میرے آقا حسین اٹھے اپنے بیٹے کو جگایا. حضرت علی اکبر امام علی اکبر رضی اللہ تعالی عنہ صرف واقعہ کربلا سنانا ایک کمال نہیں, واقعہ کربلا سن کے آنسو بہانا ایک کمال نہیں. ذرا حسین دا کردار ویکھو تے اج مسجد دے اندر وعدہ کر کے جاؤ یا اللہ حسینی پڑھ کے وکھاواں گا, حسین والا کردار ادا کر کے وکھاواں گا. میرے آقا حسین دا کردار جدو صبح تہجد دا ویلا ہویا میرے آقا حسین اٹھے اپنے نفل پڑھ کے تہجد پڑھ کے اپنے بیٹے حضرت علی اکبر نو جگا
بنایا. کون علی اکبر؟ کون علی اکبر؟ جڑا شبیہ مصطفیٰ ہے. مدینے والے سرکار دے دیدار واسطے گھبرا جاندے نے تے آ کے حسین دا دروازہ کھڑکاندے نے. اندروں پوچھتے نے حسین کون ہے، کیوں آئے ہو؟ کہندے نے علی اکبر نو باہر کڈیا کہ ساڈا دل کردا ہے مصطفیٰ دا دیدار کر لیں. 18 سال دا جوان پتر حضرت امام علی اکبر اٹھے. ابا جی حکم. فرمایا بیٹا اٹھو نہ تیمم کرو. ابا جی کرنا کی ہے؟ فرمایا نماز فجر دا ٹائم ہے، اذان فجر دا ٹائم ہے. ابا جی کی کرا؟ فرمایا کربلا دی تپتی ریت تے کھڑا ہو جا، اج کعبے وال منہ کر لے، او اذان سنا جڑی محمد دے مدینے وچ سنانا ہوندا. حضرت سیدنا علی اکبر رضی اللہ تعالی عنہ انج کنا تے ہاتھ رکھے. اللہ اکبر اللہ اکبر دی آواز میدان کربلا دے اندر گونجی. ریلوے اسٹیشن دی جامع مسجد اندر بیٹھ کے میرے حسین دا ذکر سنن والے ہو، ایک میں تانوں مبارکباد پیش کرنا چاہتا. حضرت سیدنا علی اکبر نے اذان پڑھی. کیڑی اذان پڑھی؟ جڑی نبی دے مدینے پڑھتے سن. کیڑی اذان پڑھی؟ نبی دے مدینے والی. سنیو تانوں مبارک ہوے. تہاڈی ہر مسجد دا جدوں سپیکر کھلدا ہے وہ اذان پڑھی جاتی ہے جڑی حضرت علی اکبر نے پڑھی. واہ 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 کیا بات کیا بات. جڑی حضرت سیدنا علی اکبر روڑا ہے ہی کوئی نہ میں کسی نو برا بھلا آکھنا. اپنا مقصد حسین پاک دی شان، نبی دے گھرانے دا مقام. کوئی روڑے پان دی بھیڑ لڑائیاں دی لوڑ ہی نہیں. آکھو آ جاؤ قرآن تے ہاتھ رکھ کے حسینی بنتے ہیں. ابتدا اتھوں کرتے ہیں جیڑی اذان حسین دے سامنے حسین دے پتر نے دتی ہے سب تو پہلے اپنی مسجداں وچ او اذان شروع کراندے ہیں. دنیا دی کوئی کتاب، دنیا دی کوئی تاریخ اس تو علاوہ کوئی اذان ثابت کر سکتی نہیں. جیڑی اذان تیری میری مسجد وچ ہوندی پتہ لگ گیا حسینی تے پھر تو تے میں حسینی تے تو تے میں نا. الحمدللہ حضرت علی اکبر نے اذان پڑھی. جدو کوفے والیاں دے کناں وچ اذان دی آواز گئی، لشکر والے جا کے ایک دوسرے نو پوچھتے نے یار اذان بڑی سونی ہے، آواز بڑی سونی ہے، انداز بڑا سونا ہے، ذرا دیکھیے تے صحیح دیدار کریے. جدا آواز ایڈا سونا ہے او دا چہرہ کیڈا سونا ہوئے گا.